فرمائش آصف صاحب وقاص صاحب فیض صاحب نہیں کہ اساں تے یاراں دے یار ہے اگر ہو سکے تاں مل کے خوشیاں منانے پہ ہیں بس سلسلہ شادی خان آبادی جناب ملک محمد صفدر جنجوا سے ہاں وچ دے رہے پھاٹے پے گئے پیار کرن وچ پھاٹے پے گئے ہاں وچ دے رہے پھاٹے پے گئے پیار کرن وچ پھاٹے پے گئے کہندے دکھ چھڑواون پیو سے الٹا سادے گاٹے پے گئے یہ پورا پروگرام کو کیمرے دی اکھ وچ محفوظ کرے دے پے چھینا سٹوڈیو یہ مارکیٹ فتحپور جناب قمر عباس چھینا صاحب حصے رہو تو حصے رہو سن پے ہیں جنوب پنجاب دے میں اناج فنکار جناب علی کاشے بھر کے تکیا کر بھتا کوئی مر ویسی اکھاں کھج کے رکھی Thank you.